کامل مرشد ہے کامل مرشد ایسا ہوئے دھوبی مانگن سچے سلطان فرمان دے کامل مرشد جدا ہوئے جدا تھوپی بار گن چھٹے ہوتا نگاہ دے سلطان فرما دے پیر کول جاؤں نہ مال منگیا جے نہ کپڑے منگیا جے نہ سارا دولت منگیا جے نہ دے بلا چ منگیا جے بلکہ نہ کھایا دے ہاں پا کے ہاتھ جوڑ کے ارداس کریا جے پیر دا طرف کن دا ہونا چاہیے آپ فرما دے حساب دل دریا Yeah.
زمین سب آسمان چودہ طبقے سمندر دی طرح اندر مچھلیاں ہوندیاں نے اندر ملا ہوندے نے اندر کشتیاں ہوندیاں نے فرمایا دل دے اندر ستے زمین تے ستے آسمان نے چودہ طبقے دل دے اندر تمبو بڑتانے سلطان دے کولو پتے نے پوچھے آئے بابا جی پیر کون ہوندا ہے آپ فرماؤندے نے پیر اونوں کہندے نے میرا باپ نپ کے دنیا والے مدینے والے دے کول لے کے جاندا ہے تسی بابا جی نہ پوچھ کے ویکھے آئے یہ نہ دنیا دیندے نے یہ نہ مال دیندے نے بلکہ مدینے والے دا دیدار دیندے نے سلطان دے سلطان دے کول بارات جاتی ہے جا کے ہاتھ جوڑ کے عرض کر دے بابا جی اسا احمد پور جانا ہے اسی رستہ بھول گئے سانو احمد پور لے کے جایا ہے باراتی بالک کہتے نے احمد پور جانا ہے احمد پور جانا ہے احمد پور جانا ہے حضرت سلطان دے سلطان فرماتے ہیں تسا احمد پور جانا ہے بند کر آجے ہاں بند کر لیندے نے ایک قدم چکدے نے انج کر کے رکھدے نے سارے مدینے نکل جاندے نے راتی بول کے کہندے نے بابا جی تسی کتھے لے کے آ گئے سا احمد پور جانا ہے سا احمد پور جانا ہے سلطان دے سلطان نے فرمایا جدو دی اس احمد نال لائی ہے مینوں دنیا دے دوسرا